پرزور تالی نال استقبال کرو جی۔ تہاڈی تالیاں دی گونج دے وچ پہلے طیب صاحب دے شاگرد، او وی اولاد، مڑ حقیقی اولاد، انہاں دے توں بعد مڑ انہاں دا خوبصورت پتر نوں دعوت دیوݨ والا جناب خان عاطف خان بلوچ صاحب۔ موچی والے توں تشریف لے آئے نیں جناب خان عاطف خان بلوچ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بندہ ناچیز عاطف بلوچ دا محبتاں بھریا سلام۔ پیر فقیر دے در تے حاضری، میں ایتھے حکم آہی، میری واسطے استاداں دی جا، مہر اللہ دتہ ندیم نارا صاحب دا۔ عقیدتاً پہلا شعر۔ پنج تن دے پاک گھرانے دا کوئی جدن فقیر ہو ویندا ہے۔ بہت مہربانی۔ میرا سائیں، پنج تن دے پاک گھرانے دا کوئی جدن فقیر ہو ویندا ہے، اوہدے دکھ دا ضامن محشر تائیں لجپال شبیر ہو ویندا ہے۔ اللہ پاک دا ویکھ انعام عاطف، انج کرم اخیر ہو ویندا ہے۔ 14 طبق وی روشن دنیا تے بندہ کامل پیر ہو ویندا ہے۔ 14 طبق وی روشن دنیا تے بندہ کامل پیر ہو ویندا ہے۔ محترم لطیف صاحب، ہک نواں شعر سبق دے طور تے۔ سچے موتی لبھنے ہون، سمندر ڈھونڈنے پوندے ہن۔ سچے موتی لبھنے ہون، سمندر ڈھونڈنے پوندے ہن۔ بندے باہروں گھٹ پرکھیندے ہن، اندر ڈھونڈنے پوندے ہن۔ بہت مہربانی۔ بندے باہروں گھٹ پرکھیندے ہن، اندر ڈھونڈنے پوندے ہن۔ حق دا بودلا سوکھا عاطف امر جہان تے ہوندا نہیں۔ حق دا بودلا سوکھا عاطف امر جہان تے ہوندا نہیں۔ چھان کے دھرتی پورھیاں نال قلندر ڈھونڈنے پوندے ہن۔ چھان کے دھرتی پورھیاں نال قلندر ڈھونڈنے پوندے ہن۔ آفتاب بھائی، نیواں رہ کے جیوݨ سکھ توں اچے جگ تے بول مریندیں۔ نیواں رہ کے جیوݨ سکھ توں اچے جگ تے بول مریندیں۔ گھٹ نہ تولیں ترکڑی اتے، گھٹ ترکڑی دے تول مریندیں۔ لج دی پاروں نسلی بیلی عاطف جان وریندے ہن۔ لج دی پاروں نسلی بیلی عاطف جان وریندے ہن۔ بے نسلے تاں یاراں نوں وی گھر سڈوا کے کول مریندے۔ میرا بت کمزور نماݨا دکھاں کولوں تچھیا ہویا ہے۔ ندیم صاحب، میرا بت کمزور نماݨا دکھاں کولوں تچھیا ہویا ہے۔ عاطف نت نروار لڑائیاں، لگدا ہے ڈولا بچھیا ہویا ہے۔ عاطف نت نروار لڑائیاں، لگدا ہے ڈولا بچھیا ہویا ہے۔ نروار پیار اچ ہوندے راہندن۔ اسد بھائی، نروار پیار اچ ہوندے راہندن، ہنے لا نہ چھان دا ول سکھ۔ مر گیاں تاں سوکڑے مک ویندن، دکھ جیندیاں ساہن دا ول سکھ۔ کر چن پرواز بلندیاں تے، اتوں ہیٹھاں لہن دا ول سکھ۔ نت سجن نہیں عاطف نال ہوندے، کدی کلیاں راہن دا ول سکھ۔ نت سجن نہیں عاطف نال ہوندے، کدی کلیاں راہن دا ول سکھ۔ طیب خان، 100 سال مسلسل واہندا رہ، کھالا بن دریا نہیں سکدا۔ کوئی لالچی بشر زمانے تے کدی سنگت نبھا نہیں سکدا۔ دشمن دے سامنے راٹھ عاطف سر قطعاً جھکا نہیں سکدا۔ کاں جتنی کر پرواز لوے، کدی باز سدا نہیں سکدا۔ کاں جتنی کر پرواز لوے، کدی باز سدا نہیں سکدا۔ مدثر بھائی۔ پنجیری ونڈو دربار۔ تہاڈے حکم دی تعمیل۔ منی بیٹھاں ڈھول شرینیاں میں، تیرے ناں دیاں ڈھیر ونڈیساں۔ واہ، واہ۔ منی بیٹھاں ڈھول شرینیاں میں، تیرے ناں دیاں ڈھیر ونڈیساں۔ ان گین پتاسے تھیہ دے وچ، گھروں چار چفیر ونڈیساں۔ اس عید تے ملن جے آ گیوں تاں، کئی شکر دے سیر ونڈیساں۔ میں عاطف خان پنجیری دی بکاں نال چنگیر ونڈیساں۔ میں عاطف خان پنجیری دی بکاں نال چنگیر ونڈیساں۔ سجناں دی آمد وطناں تے، ہاشمی صاحب، سجناں دی آمد وطناں تے، سنی ہے ول سینیاں آ گئے ہاں۔ خودداری بھاویں ٹاک چا لائے، پھٹ سیندیاں سیندیاں آ گئے ہاں۔ مینہ لہہ پیا عاطف اکھیاں چوں، جھم نال جھمیندیاں آ گئے ہاں۔ اساں چھیکڑی زیارت کرنی ہا، تائیں جیندیاں جیندیاں آ گئے ہاں۔